اصغر ہے پیاسا اصغر ہے اصغر ہے پیاسا اصغر کیا تھی پوے امت جے پانی اصغر کو پلواوے ہا تھی پوے امت جے پانی اصغر کو پلواوے ہا تھی پوے امت جے پانی اصغر کو پلواوے ہا تو دریا پیوان دے ہاں دریا پیوان دے کیا فرق یونا وچ آوے ہا تھی پوے امت جے پانی اصغر کو پلواوے ہا تھی پوے امت جے پانی اصغر کو پلواوے ہا ایک معصوم پیون پانی کتنا پانی پیویندا ایک گھٹ نال سان امت دا سین دے چن تے تھی ویندا ترس کریں دے کم سن تے عرش کرے دے کم سن تے تو سین دعا فرماوے ہا تھی پوے امت جے پانی اصغر کو پلواوے ہا تھی پوے امت جے پانی اصغر کو پلواوے ہا تیری دے پیاسے تے جے کر تیر دا ظلم نہ تھیوے ہا جتنا پیاسا کم سنہا مس شام تائیں او جیوے ہا پیاس دے صدمے تو چن اصغر اس دے صدمے تو چن اصغر دنیا تو ٹر جاوے ہا تھی پوے امت جے پانی اصغر کو پلواوے ہا تھی پوے امت جے پانی اصغر کو پلواوے ہا کافر ہوندے سامنے جے کر وی ترس کریں دے چاہ دیکھ کے بچپن تے معصوم دی پیاس پانی دین دے چاہ جے کر کم سن ایک واری کر کم سن اتواری چاہ خشک زبان دکھاوے ہا تھی پوے امت جے پانی اصغر کو پلواوے ہا تھی پوے امت جے پانی اصغر کو پلواوے ہا کافر جیڑے سنگ دل ہوندے بے شک پانی نہ دیندے امت شکی دے وانگ نہ ہرگز ظلم و ستم تے تل ویندے کوئی سنگ دل معصوم اتے سنگ دل معصوم ہوتے نہ ایویں تیر چلاوے ہا تھی پوے امت جے پانی اصغر کو پلواوے ہا تھی پوے امت جے پانی اصغر کو پلواوے ہا جعفر دا ہن وارث آوے سین دا گھر آباد ہووے منگ دی سین دعائی اج وی لال میدا ارشاد ہووے خالق ہن تا سین دا ویڑا مالک ہن تاں سین دا ویڑا خوشیاں نال وساوے ہا تھی پوے امت جے پانی اصغر کو پلواوے ہا تھی پوے امت جے پانی اصغر کو پلواوے